منہ تھک گیا۔ لے جی، امی دا ناشتہ جیہڑا نا تیار ہو گیا، انڈا، اچار تے نال پراٹھے۔ ہن بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے شروع۔ ماشاءاللہ جی، نماز تے قرآن پاک پڑھ کے ہٹے آں نا، تے اماں جی ہن ایہناں نوں کہندے کہ اسی نا جھٹ سو جائیے تے تسی نا وی اونی دیر نا دھی رانی تسی نا ناشتہ بنا لے۔ تے میں کہیا ہن ناشتہ بناندی، اونی دیر نا اماں جی نا ریسٹ کر لین گے، کیونکہ ساری رات بہہ کے نا تے فیر پتہ سہیلیاں آپس چ نا گپاں ماردے نیں تے ساری رات ایویں گزر گئی۔ اگ ہن میں تینوں بال کے دے گیا، فیر بجھا کے بیٹھی ایں۔ لو جی، تسی چلھا دیکھ رہے ہو خالی پیا۔ مقدس اٹھ کے چلی گئی ہے کہ جی میں کھپ گئی ہاں، اگ بال بال کے نہیں بل رہی، اندر چلی گئی ہے۔ تے مینوں وی کم از کم 8-10 منٹ ہو گئے اگ نال کھپدیاں نوں، کیونکہ لکڑ ہے گی موٹی، جیہدی وجہ توں بلن نہیں ڈئی تے دھواں ہی نکلی جا رہیا، دھواں ہی۔ پتہ نہیں کنا کو دھواں نکلنا، پر انشاءاللہ تعالیٰ بال کے میں وی ایہنوں چھڈنا۔ ماشاءاللہ جی، امی ہوری وی دونوں ماواں سو کے فیر اٹھ گئیاں دوسری وار۔ شکر ہے کوئی جلی تے ہے گی۔ ایہہ اتے چھوٹے چھوٹے ٹکڑے پائے، ہو سکدا فیر بجھ جائے بھاویں۔ ماشاءاللہ جی، عمران نا کامیاب ہو گئے اگ بالن چ، تے نال ہی نا روٹیاں بنانی شروع کر دتی۔ میں تے بس بیٹھی دی انتظار۔ جداں ایہہ اگ بلی ہے نا، میرے کناں چوں ایہنے دھوئیں کڈھ دتے، پھونک مار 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 کے مینوں نانکے یاد آ گئے۔ لو امی، اگ بل گئی جی ہن، ہیں؟ ہن لکڑی دی روٹی تے چاہ۔ اوتھے تسی گیس تے پکاندے ہو نا امی؟ اوہ تہاڈے پنڈ گیس ہے گا نا؟ ہاں، گیس تے۔ اس پنڈ چ۔ ہاں۔ سارے وچ گیس ہے۔ ہاں۔ ماشاءاللہ جی، پراٹھے تے تیار ہو گئے آ تے ہن جلدی نال نا انڈا بناندے آں تے امی نال ناشتہ دیندے آں تے فیر نال ہی چائے تیار کردے آں۔ انڈے دونوں بنانے، اک بنانا؟ اک میرے واسطے بنا لئیں، ہیں؟ توں ایویں کھانا، میں کھانا، توں کھانا۔ چلو رل کے کھا۔ چلو ادھا ادھا کر لواں گے، نہیں تے میں کچی کر لینی۔ جی حساب دا پائیں، زیادہ نہ، ہیں؟ ماشاءاللہ۔ ہن ویکھ اگ کنی تیز ہے، کوئل وی بہت تیز ہو رہیا۔ ہاں جی، تسی منہ ہتھ دھو لیا دوناں ماواں نے؟ دھو لیا امی تسی وی؟ ہیں؟ امی تسی وی دھو لیا؟ چنگی طرح دھو لیا؟ نہانا وی ہے گا کہ نہیں؟ اچھا۔ نہا وی آئے ہو، منہ ہتھ وی دھویا، صبح صبح ماشاءاللہ جی دوناں ماواں نے نہا وی لیا۔ پچھ میں تاں رہیا کہ ناشتہ تیار ہے گا۔ سدھے ہو جاؤ، سدھے پدھرے ہو جاؤ، ہتھاں ہتھاں تے تیل تول لا لو، ہیں؟ کیونکہ ناشتہ کرنا۔ ناشتہ جیہڑا نا تیار ہو گیا، انڈا، اچار تے نال پراٹھے۔ ہن بسم اللہ کردے آں۔ اماں جی نوں وی ناشتہ دتا سی تے اماں جی نے کہیا کہ میں ناشتہ ہلے نہیں کرنا، میں ٹھہر کے کرنا وا۔ تے ہن اماں جی یعنی کہ تہانوں پتہ کہ پھکی چنیاں دی کھانی ہے، اس توں بعد روٹی کھانی ہے۔ پانی وی ٹھنڈا۔ ٹھنڈا پانی دے دے۔ ایہہ زیادہ ٹھنڈا نہیں ہے گا، ایہہ ہی دے دے۔ ایہہ زیادہ ٹھنڈا نہیں ہے گا۔ کہ کاہدے تے ماں دل نہیں کر رہیا؟ کی کھان نوں دل نہیں کر رہیا؟ روٹی۔ کیوں؟ پتہ نہیں۔ روٹی تے دل نہیں کر رہیا۔ صبح صبح بندے نوں بھکھ لگدی، تہاڈا دل؟ بھکھ مینوں لگی کھڑی ہے۔ اچھا۔ دل تے نہیں۔ دل نہیں کر رہیا؟ ڈھکدی نہیں پئی؟ زبردستی کھا لو۔ شکر دیکھو جی، سال ہو گیا وا تے ہن چاہ جیہڑی ہے نا، چاہ بہت مزیدار دی بندی ہے شکر دی۔ تے اسی چاہ دے وچ وی نا ہن شکر استعمال کردے، چینی نہیں۔ کہندے سی نا چینی جیہڑی ہے چٹی زہر آ، اس کر کے فیر چینی نہیں استعمال کردے۔ الحمدللہ جی، دونے ماواں، دونیاں جنتاں نے کھانا شانا کھا لیا تے زبردستی میرے کول کم کروایا حقے آلا۔ آہ دیکھو، جدوں دونے بھیناں رل گئیاں نا، ایہناں کہنا جی حقہ تاں پکھوانا ہی پکھوانا تیرے کول۔ لکڑاں ویکھ کے جیہڑا لوک حقہ پیندے نیں، اوہناں نوں کچھ ہون لگ جاندا، گھؤں مؤں ہون لگ جاندا لکڑاں دی اگ دیکھ کے۔ ایویں ہی اے امی؟ تے جی۔ اگ بتھیری اے، جنی مرضی لے آؤ۔ ہاں جی۔ دوزخ چ بتھیری اگ اے، جنی مرضی لے آؤ۔ اوتھے تاں اپنے ورگیاں دی اگ ہیگی۔ تے اودھروں جی ہن ماشاءاللہ ساسی چاہ پا کے تے ہن اسی اینڈ تے ناشتہ کراں گے دونوں میاں بیوی۔ رونقاں لگیاں رہ جانیاں، لوک ٹر جانے۔ کیویں آہندے نیں، میلہ لگیا لگایا، میلہ لگیا لگایا رہ جانا، میلے والیاں نے ٹر جانا۔ ایویں کیویں کوئی مقولہ جیہا بنیا اے۔ وچ حقہ پیا اے، سائیڈاں تے دونے بزرگ بیٹھ کے پی رہے تے نال ہی چلھے تے اگ جل رہی تے چاہ پئی رہی۔ جی، ہن جی ناشتہ وغیرہ تاں تہانوں پتہ کہ کر لیا وا تے میں جیہڑی ہن تیار ہو گئی آں، پر ہن اماں جی کہندے کہ نا سانوں وی تیار کر دے۔ میں کہیا ہن اماں جی دوناں نوں نا تیار کروں گی تے تسی دیکھنا کہ میں کداں دا تیار کردی آں تے اور اماں جی کیسی لگدی اے۔ میں تے جیہڑا نا ہلکا پھلکا تیار ہوئی آں نا، پر میں اماں جی اوہناں نوں نا سوہنا تیار کروں گی۔ ٹھیک ہو گیا نا؟ سب توں پہلے ایہناں دا فیورٹ جیہڑا تبل پاؤڈر۔ جی، اک تے میں اماں جی نوں تیار کر دتا، ہن دوسری اماں جی دی واری آئے گی تے میرا گھر جیہڑا نا بزرگاں دا نا پارلر اے، پارلر میں ہی کھولیا اے۔ دیکھو میرا کدھر گیا، آہ دیکھو میرا باکس میک اپ والا۔ آہ ہن فاؤنڈیشن جیہڑے نا اماں جی دے لگاؤں گی۔ منہ تھک گیا۔ میں جیہڑا اماں جی اوہناں نوں تیار کر دتا، خود وی تیار ہو گئی آں۔ تے ہن تسی دسنا وا کہ جیہڑا میں اماں جی اوہناں نوں تیار کیتا وا تے کون سوہنا لگ رہیا دوناں۔ ماشاءاللہ جی، ہن میں سین لگی آں جی۔ اماں جی طرح نا مینوں وی نا شوق چڑھ گیا گتھلی دا۔ تے اماں جی نے چاکلیٹ کلر دی سلائی کیتی اے تے میں جیہڑی نا ریڈ کلر دی۔ میں کہیا لال کلر مینوں زیادہ سوہنا لگدا۔ تے نالے نا اج جیہڑا نا بہت ہی مزہ آیا، کیونکہ تہانوں پتہ کہ صبح دا ناشتہ بنایا، ناشتہ کیتا تے اونی دیر اماں جی ہوناں نے آپس چ گپاں لائیاں۔ فیر اماں جی ہونی کہندے کہ نا سانوں تیار کر۔ میں کہیا لے جی، میں ہن اماں جی نوں تیار کر دتا۔ فیر اس توں بعد نا اماں جی نا آپس اک دوسرے دے منہ ول دیکھ کے نا ہسدیاں رہیاں، ہسدیاں رہیاں خوش ہو کے نا، تے اس توں بعد نا اک دم ہی رونا شروع کر دتا۔ جیہڑے گزر گئے نا، اپنے پیارے فوت ہو گئے آ، تے اوہناں نوں یاد کر کر کے نا روندے ہوندے سی، کہندے سی کہ جتھے اوہ چلے گئے تے اوتھے اسی وی چلے جانا وا۔ تے رو رو کے نا تے فیر اس توں بعد جیہڑا وا میک اپ جیہڑا سیگا، میک اپ دا سارا ستیاناس کر دتا۔ تے نا امی چلے گئے دوپہرے، تے اوہناں نے کسے ہور دوسرے گھر وی جانا سی، رشتے دار ایتھے رہندے نا، تے اوہناں دے گھر چلے گئے۔ تے فیر جیہڑا اسی باقی ہن شام دے میں کہ امی ول دیکھیا گتھلی، میں کہیا امی ہائے گتھلی چ نا پیسے نہیں مکدے تہاڈے۔ میں کہیا میں وی اج سینی۔ السلام علیکم امی جان۔ وعلیکم السلام۔ اج تے میری امی جیہڑی نا، یقین کر جو تسی، امی مدھوری لگ رہے سی۔ مدھوری کی لگ رہے سی؟ پتہ نہیں۔ مدھوری۔ مدھوری۔ اچا بولو، مدھوری۔ مدھوری۔ ہاں، مدھوری۔ او مدھوری دکشت۔ مینوں نہیں آندی۔ مدھوری دکشت۔ مدھوری دے عاشق۔ مدھوری دے عاشق نہیں، مدھوری دکشت۔ ماں دے گلاں سن لا۔ ہاں جی، آہ گھاہ وچ ہویا، میں کہیا جی ہن ایہہ پٹ لئیے، کیونکہ گھاہ جے نہ نا پٹیا تے ایہہ بہت زیادہ ہو جانا، کیونکہ ایہہ کھجور وی ہوئی کھڑی اے، ایلوویرا، کھجی تے ایہہ ساڈے ہیگے پیٹھے دی ولاں، بیل پیٹھے دی۔ مقدس، اک سسٹر دا کمنٹ آیا سی کہ جیہڑا تسی مورنگا دا، سوہانجنے دا پودا لایا، اوہ سانوں دکھاؤ کنا کو ہو گیا۔ تے اوہ وی دکھانے آں۔ ایہہ جی آہ سوہانجنے دا پودا، یعنی کہ مورنگا وی ایہنوں کہندے آ جی۔ ایہہ سسٹر آہ پھٹیا سی، آہ دیکھو، تے بارشاں اینیاں تیز ہوئیاں تے کوئی ایہنوں فرق پے گیا۔ نواں نرویا ہے سی تے ہن اللہ کرے، دوبارہ کرو جی، دعا کرو ایہہ پھٹ جاوے۔ ایہہ پھٹے گا تے فیر جی وڈا ہوئے گا جی۔ میں آکھیا دکھا دئیے اپنی بھین نوں۔ تے گلاب ساڈا بارشاں دے پانی نال ویسے ہی سڑ گیا۔ ڈوری بس رکھی اے، باقی میں ایتھوں ساری سلائی کر۔ ڈوری وی ہن لال کلر دی پا کہ کالے رنگ دی پانی؟ امی نے دھاگے نال تیار کر کے دینی اے۔ اچھا، امی نے دھاگے نال تیار کر، فیر ایہدا مطلب اے کوئی مہینہ پکا۔ جیہڑا امی نے کم کرنا اے، اوہنوں بھل گئی کر، آپ ہی کر لا۔ اوہ ایڈی سوہنی بنائی سی، مینوں نہیں آندی۔ تے امی کولوں کپڑے دی بنا کے لاواں، امی کہندی نہیں آندی۔ دھاگے دی بنا۔ دھاگے دی بنا کے دینی۔ لو جی، ایہہ گتھلی بن گئی جی پیسیاں واسطے۔ مقدس کہندی کہ میں اپنے پیسے ایہدے چ رکھنے نیں۔ اچھا، امی اٹھ گئے، چلو۔ نا بسم اللہ پتہ کیہڑی کیتی، عمران نے 5 روپے دتے وچ پان۔ ہاں، ایہہ 5 روپے پہلے میں دتے نیں، ایہہ میرے 5 روپے تیری گتھلی چ پے گئے، پہلے پے گئے، بسم پہلے پے گئے، بسم اللہ ہو گئی۔ نہیں، او سوری یار، غلط کر رہی ایں۔ پہلے امی کول 10 روپے لے، بسم اللہ امی دے پیسے دی کر، کڈھ وچوں، کڈھ، کڈھ، 5 روپے کڈھ۔ امی وڈیاں دی برکتاں، برکت ہوندی۔ امی دیو پیسے، گتھلی اپنی چوں 10 روپے کڈھ کے دیو، اسی بسم اللہ کرنی۔ گتھلی چ پانے نیں، بسم اللہ تہاڈے پیسے نال کرنی تاکہ برکت، ساڈے پیسے ودھن گے جڑن واسطے۔ پیسے نوں، اوہ 10 روپے تہاڈے دوسرے پیسے نوں کھچن گے، کھچ کے وچ وڑن گے۔ اوف ماں، تسی سمجھ نہیں رہے بھئی تہاڈے پیسے نال برکت ہوئے گی وچ پان نال۔ خدا دا واسطہ جے، 10 روپے دے دیو۔ بہت کنجوس ہن جی امی میرے، 10 روپے نہیں دے رہے۔ دیکھ لو جی، ترلے کر رہے آں۔ لو جی، ایہہ امی دی گتھلی کھل گئی، برکتاں والی گتھلی۔ جداں دی ڈوری امی نے پائی نا، ایداں دی ڈوری پانی اے۔ چلو ٹھیک ہو گیا جی۔ انج بنا کے دینی۔ اوکے ہو گیا جی۔ جھٹ چ بنا کے دینی۔ چلو امی نوں دھاگا تے دے۔ دے تا او۔ 10 روپے لواں گا، زیادہ نہیں لواں گا۔ نہیں۔ اچھا، ایہہ لو اپنے سجے ہتھ نال پاؤ تسی۔ مقدس، گتھلی کر امی دے پیسے اگے۔ ہاں۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ہن ایہہ گتھلی تیری اینے دناں چ بھری جانی۔ 10 روپے ایدھر ہو گئے۔ ہاں، تے 5 روپے اوہ پا۔ تہاڈے ولوں ہو گئے، 15 روپے ہو گئے۔ 15 روپے ہو گئے۔ انشاءاللہ باقی، ہاں، باقی یوٹیوب فیملی we تینوں 10-10 بھیجے گی تے اوہ وی وچ پائیں، ہیں۔ صحیح اے۔ جیہڑا جی ایزی پیسے the account اے ساڈا، اوہ تسی پچھو گے تاں اسی دساں گے، تاں مقدس نوں 10-10 روپے دینے ساریاں نے۔ اچھا۔ کیونکہ فیملی اے۔ ہاں۔ میں وی دے تے، امی وی دے تے، باقی یوٹیوب فیملی we 10-10 تے ہی دے گی۔ ماشاءاللہ جی، امی نے دھاگا تیار کر لیا۔ ایہہ دیکھو، ایس طرح دا دھاگا اے تے ایہہ پینا گتھلی دے وچ۔ ہاں جی، چلیے؟ ہاں جی۔ چلیے؟ ہاں جی۔ شرم نہیں آئے گی؟ کیوں؟ کدھر جا رہی؟ کدھر جا رہی؟ ہاں، ایہہ توں دسنا، ہن یوٹیوب فیملی دسنا کہ توں کدھر جا رہی ایں؟ کیہڑی آؤٹنگ تے جا رہی، دس؟ کیہڑی آؤٹنگ؟ لا، امی نے دھاگا درمیان چوں ویسے ہی کٹ کے خراب کر دتا۔ جا امی۔ آہ دیکھو، دھاگا امی نے کٹ دتا۔ اوئے ہوئے ہوئے، ظلم۔ نواں دھاگا بناؤ، نویں محنت کرو۔ چل دس، کدھر چلی؟ دسیں، دسیں۔ امی، اک منٹ صرف۔ کدھر چلی؟ شرما نہ، دس کدھر چلی ایں؟ چیز لین۔ کتھے لین چیز چلی ایں؟ ایتھے دکان توں۔ لو جی، کریانے دی دکان توں لین چلی اے جی۔ مکھن، ٹافی، بسکٹ، لیز، ایدھر دیاں چیزاں 150 روپیہ جوڑ کے رکھیا، کہندے میں ایہہ 150 دی چیز لینی دکان توں۔ چلو امی، ہن خراب تاں ہو گئی، دوبارہ کر لو۔ چل آ جا، آ جا، آ جا، لیٹ ہو رہی، فیر آ کے روٹی پکانی توں، تے بھکھ بہت لگی۔ پہلے تیری چیزاں لے آئیے، پیدل ہی چلدے آں۔ ہور کی لینا؟ ہور کی لینا؟ دیکھ، آہ بسکٹ پیا، مکھن ٹافی پئی اے، آہ پتہ نہیں کی پیا، ایہہ ہوسٹ ٹافی اے۔ چلو جی، دو آہ ہو گئی 20 روپے دی۔ آہ تھلے والی، تھلے والی۔ الحمدللہ جی، نال تے واک وی ہو گئی تے نالے میں نا ٹافیاں واہوا ساریاں لے لئیاں۔ جدوں دل کریا کرے نا، اودوں تھوڑی جیہی اک کڈھ کے کھا لئی۔ تے اوہ بار بار تے نہیں جا ہوندا ہیگا۔ تے اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردی آں میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔